امام علی مقام امام حسین نے فرمایا میں جنگ والا نہیں میں امن والا میں جنگ کرنی ہوئے گھروں بیبیاں تے دودھ پیندے بچے نال نہ لے کے آنا میرے نال بھی فوجاں ٹر دیاں میں امامت واسطے آئے اگر مجبور کر دیو میں جنگ کو لو ڈرن والا نہیں کیونکہ میں ذوالفقار حیدری دا وارث ہاں میریاں رگاں وچ علی دا خون فاطمہ دا دودھ پیتے رسول اللہ دا دوتراواں رات ہو چلیے گزار لین دیو دن چڑھے گا میدان وچ تسی بھی آ جاوے ہو میں بھی آ جاواں پھر میرے ویرو دہناوی دا گزر گیا او تو رات دمی دی تھئیے خیمے وچوں پاک بی بی ٹر ویر دے خیمے گئی جڑیاں گلا بھین بھراہن کیتیاں ایک ذات خدا دی سیے ساری رات خدا دی بی بی گل ویر دا چم دی رہیے سیدہ زینب نے ود کے بھرا دا گلا چمیا میری امام نے اگے ہو کے بھین دے ہتھا نو چمیا عرض کیتی لالا جی ہاتھ کیوں پہ چم دیو زینب گلا کیوں چم رہی ہے عرض کر دیئے لالا جی جس گلے نو بھین پیار بئی دن دیئے انج پیا لگ دے کل دن چڑھے گا اسے گلے تے ظلم دا خنجر چل جائے گا میری عویرہ تو اسلام پیچھے مارے آ جائے گا قتل ہو جائے گا میرے امام نے کیا زینب ہتھاں پیا چمنے میری ماں جائی میری شہادت تو بعد تو بھی قیدی بن کے شام ول جائے گی میری یہ بہنیں وعدہ کر جے تیرا ویر مارے آ گیا میرے بعد زینب وڈی تو ہی رہ جائے گی میرے بعد ڈگمگائی نہیں زینب کدرے تیرے قدم اکھڑ نہ جان بے صبری نہ کر بمیں عرض کیتی لالا جی میں عورت ضرورا پر ممی فاطمہ دا دودھ پیتے علی دی دھیاں رسول دی دوتریاں اگر ایو جیا گھڑی مقام آ گیا زینب نہیں روے گی زینب بھی حسین ور جائے